برادران ایمانی عقیدہ ہوئے تو میرا نورانی منشور ہوئے قرآنی راضی ہوئے تو میرے تے بی بی آمنہ دا جانی دعا ایک محفل بھی دعوے سوانی اس محفل کے صدقے توڑی میری زندگی میں چاہے نہ کدیں پریشان ہے ان سیرات تے بھی ہوئے آسانی میں جامعہ مسجد چک نمبر 407 جیم بے دے تمام دوستان دا مسجد دے خطیب و امام دا اجاز حسین سمیت سارے پنڈ دا شکریہ ادا کرے نا کہ تساں سونے نبی دی محفل واسطے میں جی نکمے بندے نو سجایا ہے خالق کائنات اس ماہ مقدس دے صدقے توڑی میری حاضری نو شغل و شمار نہ کرے عبادت شمار فرماوے یقیناً تساں خوش نصیب لوگ ہو تساں بڑے سونے انداز ذکر پاک سن رہے ہو تساں کوئل مدینہ حضرت عثمان قادری صاحب نے سنیا ہے اس پہلے فخر عباس تابش صاحب نے مزمل عباس صاحب نے سنیا ہے اللہ سب دی پڑھائی قبول و منظور فرماوے ان اجازت دیو میں نوکری شروع کرا سکتا نعرہ تکبیر وہو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت محسوس نہ کرو تو ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کافی ٹائم ہو گیا ہے میرا ٹائم 12 بجے ہے لیکن 3 منٹ ٹائم دیر نال ملیا ہے تو کوئی پرابلم نہیں ہے پہلے بھی نبی نبی کر دے رہے ہو میں بھی نبی نبی ہی کرنا میں دو لینا پڑھتا جناب دے مزاج دا میں نے پتہ لگ جاسی یہی آس ہی کافی ہے میرے جینے میں یہی آس ہی کافی ہے میرے جینے میں دل نہیں آپ دھڑکتے ہیں سینے میں اللہ اکبر سبحان اللہ یہی آس ہی کافی ہے سنبت کے لوگوں میں جبیا پڑھنا یہی آس ہی کافی ہے میرے جینے میں دل نہیں آپ ہی دھڑکتے ہیں سینے میں یہاں دل نہیں لگتا میرا یا رسول اللہ مرنے کے لیے ہی بلا لو اپنے مدینے یہاں دل نہیں لگتا میرا یا رسول اللہ مرنے کے لیے ہی بلا لو اپنے مدینے کئی دوست ہیں ایسا جنہیں دا ہو سکتا ہے کہ آخری رمضان ہو گئے کیڑا زندگی دا پتہ ہے تو اس رنگ کوئی تھوڑا جہاں میرا ساتھ دیو آج میں بھی تماشائی بن کے نہیں پڑھتا تساں بھی تماشائی بن کے نہ سنو میں بھی حضور دا میراسی بن کے پڑھتا تساں حضور دی شادی دے براتی بن کے سنو پھر سنی ہو جاوے اللہ تعالیٰ سلام اجازت ہے بچوں میں نوکری شروع کریں تھوڑی اجازت بھی ہے ہاں جی یوٹیوبروں دی بھی اجازت ہے جناب ماشاءاللہ اللہ تھوڑے روزی نے سکتا فرماوے یہ ساڑھے علی فور کے آلے جڑا والا تو ہے کھڑے یہ ساڑھے مظفر گڑھ تو طاہر پنٹنی صاحب ہیں انہاں دا بھی ایک اپنا جڑا نیٹ ورک ہے دین دینی بھی خدمت کر رہے ہیں اللہ پاک انہاں بھی سلامت رکھے الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها
ووضع الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم وأطيعوا الله والرسول لعلكم ترحمون کائنات دا والی اساں اجڑیاں تے ایک بار کرام کما جا کیا بات ہے کائنات دا والی اساں اجڑیاں تے ایک بار کرام کما جا جڑا امت کریں دا رہا او سائیں دا دیدار کرا جا اللہ تھوڑی خیر کرے او سائیں دا دیدار کرا جا مہوں 407 وچ عیداں کر بیٹھے ایک عید مدینے کرا جا کیا بات ہے بس جی مہربانی جناب مہوں گھراں وچ عیداں کر بیٹھے ایک عید مدینے کرا جا تیرے یار دے کلمہ گوہا سے یا نکی جھائیں آس پجا جی اللہ تھوڑے آنسو قبول کرے یہاں نکی جھائیں آس پجا جا نبی دے دین کو بچیں دا ودائے حسین نبی دے دین کو بچیں دا ودائے حسین نیزے تے چڑھ کے تلاوت کریں دا ودائے حسین ماشاءاللہ نیزے تے چڑھ کے تلاوت کریں دا ودائے حسین پروردگار ویکھ مسافر دا حوصلہ اکبر جھائیں پتر دی لاش پوچھیں دا ودائے اللہ اکبر پروردگار ایک مسافر دا حوصلہ اکبر جھائیں پتر دی لاش پوچھیں دا ودائے حسین عباس دے بازوں ویکھ کے غش کر گئے پردادار بھیڑی دے سر تے بر کے رکھیں دا ودائے حسین بھیڑی دے سر تے بر کے رکھیں دا ودائے حسین یزیدیت ظلم کر کے تھی گئی حیران ہے قدم قدم تے شکرانے دینا ودائے حسین دینا ودائے حسین حسین دی ہر نبی نس سے کہے او خدا دی مرضی تے دیا کہے زمانے سارے تے دید ماری قرآن دی قسمیں حسین ہے حسین ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا ماشاءاللہ جس کے جی میں پڑھتا پیا جی مہربانی میری عادت نہیں داد منگن دی پیخ منگن دی نبی دا نوکر نو لفظ لگتا ہے تو خود بول پوندا ہے جڑا گھروں آ سکتا ہے وہ سبحان اللہ بھی اللہ سکتا ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا
بیٹا دے جس کے دل میں حسین ہوگا کریم ہو کرار ہو حسین زیبا کار ہو دل بھی ہو دلدار ہو چمن چمن بہار ہو بلغ العلا بکمالہ آمنہ کے لال ہو بے مثل بے مثال ہو تمہاری کیا ہم مثال دیں تم اپنی آپ مثال ہو کشفت تو جا بے جمال ہی مکہ کے در یتیم ہو کریم ابن کریم ہو نور ازلی قدیم ہو اخلاق میں بھی عظیم ہو حسنت جمیع خصال ہی سلیمان چاہے داؤد ہے غائب چاہے موجود ہے حکم رب معبود ہے پڑھو میرے سونے تے بھی درود ہے سلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری عرب دی زمین ہے مدینے کا شہر ہے اس شہر دی جامعہ مسجد نبوی دا دروازہ ہے کیا بات اس دروازے دے بالکل سامنے حضور دی قصوہ ڈاچی بیٹھی ہے حضور دے انتظار ہے کیا بات ہے سبحان اللہ حضور اپنی ڈاچی کے سوار ہوئے اور یاد رکھ لو جی میں تساں لوگ اپنی سواریاں رکھ دے ہو زہرا دے بابے دے کول بھی سواریاں ہم تسی توجہ کی بیٹھے ہو چار آنے بندے توجہ نہیں کی بیٹھے میں چاہنا وہ کوشش کریں اپنا ٹائم نہ ضائع کریں تھوڑے کول سواریاں ہیں نہ کسی کول یامہا کسی کول سی ڈی کسی کول 125 اس تو بڑا ہے تو مہران کلٹس فارچونر وغیرہ وغیرہ جہاز وغیرہ سونی نبی دی ایک سواری کا نام براق بھی ہے کیا بات ہے جنہیں توجہ فرمائیے بہت شکریہ ادا کرتا ہوائی سفر واسطے تواڈے کول ہیلی کاپٹر ہے تو میرے نبی کول براق پاک ہے جی مہربانی اور انسانی سواری واسطے حضرت ابو بکر صدیق پاک دے کندھے بھی میرے نبی دے کول ہیں باقی رہ گئی جانوراں دی تعداد تا شوکت بھائی میرے نبی کول 10 گھوڑے ہیں واہ کتنے جی 10 گھوڑے ہیں 3 خچر ہیں اور یاد رکھ لوائے ایک میرے نبی کول گدھا ایک گدھا جدا نا یافور ہا اور یاد رکھ لوائے میرے نبی دے کول گھر وچ 100 بکریاں بھی ہیں 100 تو زیادہ ہوئے نا میرے نبیوں غریبہ میں تقسیم کر دینے ہیں اور 10 بکریاں ایسی ہیں جنہیں دا دودھ میرے نبی دے گھر آندا شاید بھائی 2 ڈاچیاں ہیں میرے لجپال نبی کول ایک ڈاچی دا نا قصواہا بئی دا نا جڑا ہے ازواہا یہ جڑی قصوہ ڈاچی ہے یہ اوتے میرے نبی نے ہجرت بھی کی ہے حجت الوداع دا خطبہ بھی دیتا ہے اور ازوا ڈاچی وہ ہے جے اوتے میرا نبی کسی صحابی دی شادی خوشی وچ جاوے ہا تا اس ڈاچی تے باندا ہا جے دا نام ازوا ہا تو میرے نبی اپنی قصوہ ڈاچی تے بیٹھے ہیں اور آپ دی ڈاچی دی جڑا ہے نا جی تیاری نا حضرت ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ کر دے ہیں انہاں دے ذمہ ہے بور تا نہیں ہو گئے نہیں وہ حضرت ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ ہیں اجازت میاں نے ایک دن حضور نے فرمایا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ نبی فرماتے کیا ہو گیا ہے آقا میں رات خواب ویکھیا نبی فرماتے حذیفہ کیڑا خواب ویکھیا آقا میں خواب ویکھیا میں تواڈے متھے تے نہ سجدہ کر رہا ہوں یہ تعبیر دیو میرا نبی فرماتا ہے آ میرے متھے دا بوسہ لے سبحان اللہ جی فرمیدن مائنی نے ڈاچی دی مہار پکڑ کے حضور نو بٹھایا تے ڈاچی کی میں اٹھی تے ایک عرب دا دیہاتی آیا انہیں ڈاچی دی مہار پکڑی انہیں
تانوں جامن نہیں دیونا پہلے مینوں دسو میں جنت دے قریب کیویں ہوواں تے دوزخ تو دور کیویں ہوواں تقریر میں تانوں تحفہ لے کے جا رمضان دا مہینہ ہے جڑے روزے رکھ رہے ہیں وہ بھی جنت واسطے جڑے محفل کرا رہے ہیں وہ بھی جنت واسطے جڑے شہری کرے سے وہ بھی جنت واسطے جڑے فطرانے زکات دینے بھائی جان وہ بھی جنت واسطے تے میں تہاڈا مسئلہ حضور دی اسمبلی وچ لے کے جا رہے ہیں تسی میرا ساتھ دے او ادا یا رسول اللہ یا حبیب اللہ اخبرنی بما یقربنی من الجنہ یا رسول اللہ مینوں دسو میں جنت دے قریب کیویں ہوواں تے آقا و بما ابتدنی من النار میں جہنم تو دور کیویں ہوواں یا رسول اللہ مینوں دسو میں اپنے جان نہیں دیونا میں جان نہیں دیونا میرا نبی فرمیندا ہے گھبرانا حضرت ابو حذیفہ فرمیندے میں آکھیا ہے عرب دا ججا نبیاں دی لجا غریباں دا کجا کعبے دا حجا امت دی لجا تانوں دیر پئی ہوندی ہے چھوڑو انہوں وقت سر جواب دیوائے میرا نبی فرمیندہ ہے نا حذیفہ جی میں تواڈا نبی آن دیہاتیاں دا بھی نبی آئے سبحان اللہ ہون او ایویں مہار پکڑی کھڑائے رحمت للعالمین دے اکھاں وچوں آنسو آ گئے فرمایا وقت سوال کر او آتا ہے رسولاں دا خطیبہ نبیاں دی انگلیبہ اساں بیماراں دا طبیبہ رب دا حبیبہ اور کچھ نہیں یا رسول اللہ اخبرنی بما یقربنی من الجنہ آقا مینوں دسو میں جنت دے نیڑے کیویں ہوواں آپ فرمیندے چار کام تو کر لے جنت دے قریب ہو جائیں گا چار کام کر چار کام وضو دے فرض وچار وڈیاں کتاباں وچار توجہ نہیں کر رہے جی میں آدھا پیاں وضو دے فرض وچار جنازے دا تکبیراں وچار مسجد دے کونے وچار کائنات دیاں سمتاں وچار وڈے رسول وچار تے میرے نبی دے یار وچار ہائے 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 سبحان اللہ جنہاں حق چاہتے ہیں انہاں نوں سلوٹ پیش کردا انہاں دا میرا عقیدہ ایک ہے سبحان اللہ آقا فرمیندے چار کام تو جا کر جنت دے قریب ہو جاسے آقا او کہڑے کہڑے میرا نبی فرمیندہ ہے اول تعبد اللہ ولا تشرک بہ شیئا پہلا کام اے ہے اللہ دی بندگی کر کہ او دے مقابلے وچ کسی نو شریک نہ کر او وحدہ لا شریک ہے او وحدہ لا شریک ہے خبردار کسی پیر پیغمبر نو رب دے مقابلے نہ لے آویں او اللہ ہے تے نالے کلا ہے اللہ ہے تے نالے کلا ہے قل هو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد تیرے دل وچ خبردار اللہ دے برابر کوئی نہ ہوئے تو ویکھ میں محمد آخری نبی ہاں خاتم المرسلین میں بھی انہوں سجدہ کرینا میرا ابو بکر بھی انہوں سجدہ کریندا ہے میرا عمر عثمان میرا علی بھی انہوں سجدہ کریندا ہے باب آدم تو لے کے میرے تک سارے اللہ نو سجدہ کرنے آئے خبردار دے مقابلے وچ کوئی نہ لے آویں شرک نہ کری انہیں آکا یا رسول اللہ میں شرک نہ کرسا فرمایا دوسرا کام بھی سن آقا کہڑا فرمایا ثانیاً وَتُقِیمُ الصَّلَاةَ نماز بھی قائم کرو
کرنا ہے اجاز نو اپنے محکمے دا پتہ ہے میں منبر تے بیٹھا مینوں اپنے کم دا پتہ ہے واتو کی الصلاۃ نماز قائم کری اج ارمان لگدا ہے ساڈا مسیتاں ویران ہو گئیاں ہیں پہلے 4 دن اساں مسیتاں وچ اتنا آئے ہیں کہ متولی نو پریشانی ہو گئی ہے بھی صفاں نمیاں لگیے 5ویں دن پھر اسی گھٹن پائے گئے ہیں وہ اساں موسمی بٹیرے بن گئے ہیں پھر 20ویں روزے بعد اسی مسیتاں وچ پھر حملہ شروع کر دیاں گے او بندے اللہ دے او شار مسکال دے وے تے شور کوٹ انٹرچینج پہنچ ویندے ہو شار میسج چکرے تے توبہ انٹرچینج پہنچ ویندے ہو شرم نہیں آندی نمبردار سدے تے فورن جا پہنچ دے ہو تھانے دار سدے تے یسر کر دے ہو تے مؤذن 5 ٹائم اللہ دی طرفوں کال کر کے آدا ہے حی علی الصلاۃ سبحان اللہ شاہد کوئی نماز واسطے تیار نہیں اے اکھے میرے تو ناراض ہو رہے نہیں کہ مولوی سانو کیڑے پاسے لے ویندا پیا اے او نماز دے بغیر جنت کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ کوئی جنت نہیں ہے ساڈے کول کوئی اتھارٹی نہیں ساڈے کول کوئی لائسنس نہیں جڑے نماز نہیں پڑھ دے میں تانوں سیدھی گل پیا کردا تواڈے تو تا 407 دا مرغا بھی چنگا ہے جڑا ٹائم تے بانگ دیندا ہے آتا ہے مینوں نہ بلڈ پریشر ہوندا ہے نہ میری شوگر ہوندی ہے او میں گندا دانا کھانا میلا پانی پینا پھر بھی ٹائم تے بانگ دینا علامہ صاحبہ تیرے چکل اگر نماز نہیں پڑھ دے انہاں تو ماں کبوتر بھی چنگا ہے جدا مالک ڈڑبے وچوں اثر دے ویلے باہر کڈھیندا ہے پھر باجرا سٹیندا ہے پھر کبوتر نو کھاون بھی نہیں دیندا پھر اڈاندا ہے تے کبوتر اے نہیں آندا مینوں پانی تے پیون دے او اڈدا ہے ویدا مالک والے پاسے ہے تے قبلہ کبوتری والا کہ آ کبوتر پر کٹھے کر کے او دے قدمے وچ ڈگ پوندا ہے ہن بولو تے بھاویں نہ بولو بولن تے آوو تا چاہت علی خان نال بول پوندے ہو بولن تے آوو تا ٹکے ٹکے دے ٹک ٹاکراں نو ہیرو چا بنا دے ہو اے کبوتر نسلی ہوے مالک کا کہنا مانتا ہے امتی اصلی ہو تو محمد عربی کا کہنا مانتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر کیا بات ہے سبحان اللہ جی مالک تانوں سلامت رکھے تہاڈی خیر ہوے ہمیشہ جگ تے جیو پہلا کام اے ہے شرک دے متھے نہ لگی دوسرا کام اے ہے نماز قائم کری نہ کیڑے کیڑے نمازی دساں او اس رمضان دے وچ ایک اس بی بی دا وصال بھی ہے جیڑی آخری ٹائم آدی ائی اللہ تیری رات تا مک ویندی ہے فاطمہ دا ایک سجدہ نہیں میں لفظ جلدی وچ پڑھ گیا تسی توجہ نہیں فرمائی نبی دی دھی ہے علی دی زوجہ ہے حسن حسین دی ماں ہے قبلہ ایک سجدہ کرندی ہے رات مک ویندی ہے آدھی ہے میرا ان ڈٹھا خدا وا میں بطولاں رات مک ویندی ہے میرا ایک سجدہ بھی پورا نہیں ہوندا میں حسین دی اماں کدی اتنا رات لمبی بناویا میں 2 سجدے تک کر لواں پھر بابا ایسا نمازی ہے اللہ فرمیدا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا او سونی چادر والے اتنا لمبے سجدے نہ کی
نو سلامت رکھے میں تا اودا ذکر پیا کرے نا اس چک دے غیرت مندو پہلا کام شرک دے متھے نہیں لگنا دوسرا کام اے ہے نماز پڑھنی ہے نماز پڑھنی ہے نماز پڑھنی ہے میں تا اس نمازی نو بھی جاننا جیدہ دادا علی ماشاءاللہ پڑھی کیا بات ہے دادا علی دادی بطول ہے بابا حسین اور میاں او دے پیو نے او دا نا علی اوسط رکھیا دادے نے علی اوسط رکھیا تے نمازہ اتنا پڑھدا لوگ زین العابدین کھڑ لگ گئے نمازہ اتنا پڑھدا کہ لوگ سید سجاد کھڑ لگ گئے یزید دربار جڑے ویلے پہنچائے اٹھے آدھا کھڑائے ان ملتے یاری حسبا یومن الال ارد الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم من وجہہو شمس الدہا من خدہو بدر الدجا من ذاتہو نور الخدا من کفہو بحر الحمم یا رحمت للعالمین علی رضا میں نے ترجمہ کیتا یا رحمت للعالمین ادرک لزین العابدین مبہوس عید الظالمین فی الموقب والمستحم ادھا مانا میں اس چکل کیتا ہے امام سجاد فرما رہے ہیں ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے سندھی ٹوپیاں نہیں پڑھ رہا ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے ساڑا نبی جنہیں دیوارہ نال لگے پائیو میرا دل کرتا ہے اگلے سال میں آئی ہوں تو تواڈے واسطے ملتان تو سون حلوے دے ڈبے لایا سا بھائی میں ملتانوں آیا تھک تسی گئے ہو ساڑا او نبی ہے ساڑا او نبی میں تواڈی جا کے سیڑھی کھا جاونی ہے تے پھر تسی آکھنا مولوی ساڈی سیڑھی بھی کھا گیا یاد پڑھ لو ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے کل نبیاں دا سردار کل نبیاں دا سردار کل نبیاں دا سردار جڑا امت دا غم خارے ساڑا او نبی سونے رب دا سونا یارے سونے رب دا سونا یارے کل نبیاں دا سردارے کل نبیاں دا سردارے جڑا امت دا غم خارے ساڑا او نبی ہے ساڑا نبی ہے جنوں کول بلاوے اللہ جنوں کول بلاوے اللہ جنوں کول بلاوے اللہ ون دیکھے نور تجلا ون دیکھے نور تجلا چومے چوڑے عرش مو اللہ ساڑا او نبی ہے ساڑا او نبی ساڑا او نبی ہے ساڑا او نبی ہے سونے رب سونا یارے سونے رب دا سونا یارے کل نبیاں دا سردارے علامہ صاحب
सोना यारे कुल नबियां दा सरदारे जेड़ा उम्मत दा गम खारे साडा ओ नबी है साडा नबी और चाकाले बच्चों सवेरे ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਪੁੱਛੇ ਤੁਸੀਂ ਕੀ ਆਖੋਗੇ ਮੌਲਵੀ ਮੁਲਤਾਨ ਵਾਲਾ ਕੀ ਯਾਦ ਆਈ ਭਾई तू नहीं भी पढ़ रहा तेरा इतने दी हाँ मैं क्या नारा लावेगा साडा ओ नबी है जितनी पकड़ी आया मैं पकड़ी ले लमनी आई तू क्या कहता सवेरे साडा ओ नबी है साडा ओ नबी है इजाद मैंने हुण आवन दी लोड़ नहीं मैं बच्चियां नू जाफर कुरैशी बना के जा रहे हैं साडा ओ नबी है साडा ओ नबी है साडा ओ नबी है साडा ओ नबी है जद लई पानी तारे ने जद लई पानी तारे जद लई पानी तारे जद लई पानी तारे जद नवासे हसन हुसैन जद नवासे हसन हुसैन जद लकब शाह कौनैन हाथ बुलंद करके साडा ओ नबी है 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 साडा ओ नबी ओ मुसलमानों अगर चाहते हो मैं अल्लाह तुआडे ते रहमत वसावां तो फिर एक काम करो अल्लाह केड़ा सूरत आले इमरान आयत नंबर 132 अल्लाह फरमांदा है वाती उल्लाह वर रसूला इताअत करो मेरी ते मेरे माही दी जगन करे सो लअल्लकुम तुरहमून तुसा मुहम्मद दी नौकरी करे सो मैं तुआडे ते रहमतां वसा दे गाड़ी क्या बात है मेरे नाल मिलो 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 मेरे नाल मिलो ना या रसूल अल्लाह मैं शिरक भी नहीं करांगा हजूर दाची ते बैठन सुभान अल्लाह हजूर फरमाते हैं दूसरा काम अदे आका तुसा फरमाए बतुकीमुस सलाता नमाज भी कायम करी मैं वो भी करांगा आका फरमाते हैं तीसरा काम भी करना है या रसूल अल्लाह केड़ा फरमाया वतुउतुस ज़काता अपने माल विचों साल विच एक दफा ज़कात भी कढनी है जरूरत है सही रमजान का महीना है अपनी निशानी है तो मैंने मौलवी बना दे तो ज़कात वाह जी वाह अगर जहन्नम तो दूर रहना चाहना है अपने माल चो जरा अल्लाह तेनू दिता है एदे विचों 2.5% ज़कात दे सिर्फ 2.5 3 लाख दे मोबाइल ले लेंदे हो राती रात एक पलाट टूबा टेक सिंह 20 लाख महंगा ले लेंदे हो धुपनी में मरदे साल 2.5% अगर ज़कात दे दो तुसी भी पाक तुहाडा माल भी शायद एक कौम ज़कात नहीं देती ए हिजड़ियां दे लखां दे लख सकन वास्ते तैयार है ए नून लीग पीटीआई दे जलसे करावन वास्ते करोड़ां दे देवन वास्ते तैयार है मगर ए नहीं वेंदे कि इस चक विच कई बच्चियां ऐसियां हैं जेड़े रोजे इस वास्ते नहीं रखदियां साढ़े घर अट्टा कोई नहीं
ساڈے گھر اٹا کوئی نہیں اللہ اس جگ وچ بھی تسی قبلہ سرچ کر لو کئی ایسے لوگ ہیں جڑے غیرت دی وجہ تو شوگر دے مریض ہیں دوائی نہیں لے سکتے 4 گھڑیاں لے لو کیڑا فائدہ کیتا ہے حیا کرو کوئی کہانی بناؤ انہیں چھپ چھپ کے پیسے رکھ دے ہو انہیں چھپ چھپ کے بھی ایک جگہ خیرات کرو تاکہ جل تیری میت چلے وہ ہاتھ چک کے آتے ہو اللہ انہوں معاف کر دے سبحان اللہ ایک بندہ اللہ دے ملن دے شوق جو جنگل جا بیٹھا تیرے ہنجوں دی قسم ہے میرا کمال نہیں تیری اماں دے دودھ دا کمال ہے میرا کمال ہویا میرا بچڑا سارا مجمع رویا انہاں وچوں کئی دا مینوں سن ہی نہیں رہے اے دا مطلب ہے میرا کمال نہیں ایتھے ماما دا دودھ اثر کردا ہے جڑی ماں ڈھول تے خوش ہوے او ہور ہوندی ہے جڑی درود پڑھ کے دودھ پلاوے او اے ہوندی ہے حق کے اسی ملتانی لوگ ہیں اسی فیشن بنا کے نہیں پڑھتے اسی رات کے پینے ہیں اسی میراسیاں نبی دی آل میں کیا بات ہے کیا سبحان اللہ سارے سندوں کے سارے کو آ ہوئے ہم جو ہوں گے اور کچھ نہیں سبحان اللہ جی اللہ نال دلان دی خواہش جنگل جا بیٹھا دل نو روزہ رکھدا ہے رات نو کھڑا ہوندا ہے کہ اللہ میرے نال بولے سبحان اللہ 40 دن دا چلا کٹیا 36ویں رات اتو آواز آئی میرے نال ملن لیا پہلے میرے ولیاں نو تا مل اللہ ولی تیرا کیڑا ہے فرمایا دمشق دے چوک چک بیٹھائی او دی نشانی کیڑی ہے غیب وچوں آواز آئی او پتل دے برتن خرید و فروخت کردا ہے سبحان اللہ دمشق دے پتل دے بہت بڑا بازار ہا کیا کہنا ہے ایک بڑھڑی مئی ہے پیتل کی گھاگری چاپی بدی ہے جلے وچ دودھ وغیرہ کٹھیاں کر دیاں ساڑیاں ماما آدھی بدی ہے 6 درہم وچ لے لو 6 درہم وچ لے لو اوہن پیچھے لگا ودا ہے 6 درہم وچ لے لو کوئی پیتل آلادہ نہیں 4 درہم وہ آدھی ہے نہیں کوئی آدھا 3 درہم وہ آدھا نہیں میں 6 درہم وچ بیٹھا گی میری مجبوری ہے اور جڑا چلا کٹ رہا پیچھے آخر وچ ایک بابے کول آئی او مئی آدھی ہے اے پتل دی گھاگر ہے میرے تو لے وہ آدھا کتنے وچ وہاں کے 6 درہم وچ وہاں کے 6 درہم کیوں وہاں کے پتل لالا میرا ایک بیٹا ہے وہ بیمار ہے میرا اور کچھ بھی نہیں ہے میرے پیسے سارے مک گئے نہیں میں اس پتل دی گھاگر نو بیچ کے حکیم کو پتل دا علاج کر ساں او بوڑھا پتل لالا دے بی بی اے 6 درہم دی کوئی نہیں اے تا 30 درہم دی ہے اے 30 درہم لے تے گھاگر مینوں چا دے او چلی گئی تو جڑا 40 دن دا چلا کٹن واسطے بیٹھا ہوں پتہ لگ گیا رات اللہ دے بارے وچ آکھیا ہے منہ تے ہاتھ رکھ کے آدھا او کملا کیسا دکاندار ہے اے ہائی تک 6 درہم دی تے 30 دی کیوں لئی ہے او دے اکھاں وچوں آنسو آئے وہ کہ میں تجارت ویکھاں یا اے دی مجبوری ویکھاں اے دی مجبوری ویکھاں ویکھیا نوی روندی آئی ہے اے دیاں سسکیاں دا ڈر ہوا میرے اوتے دمشق دا آسمان نہ ڈگ پوے یا نہ روندی ودی ہے یا ہن اڑدی جاندی ہے میں نبی دا نوکران نبی دے نوکر دا کم ہوندا ہے روندے نو ہساوے ڈگدیاں نو اٹھاوے انہیں آکھا مبارک ہووی ہن تو
सखियां नू इन्हां नू रब मिलदा नाही बाहू रब मिलदा दिल दियां सच्चियां मैं ठीक बोल रहा क्या बात है प्रोग्रेस ऑन दिस ईयर अल्हम्दुलिल्लाह सुभान अल्लाह अजनबी बन के मैनू ना देखो मैं ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਂ ਯਾਰ क्या बात ਬੱਚਿਆਂ ਦਾ क्या है ਜਿਹੜੇ ਹੁਣ ਤੇਰੇ ਵੱਲ ਨਹੀਂ ਦੇਦੇ ਇਹਨਾਂ ਨੇ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਆਉਣਾ ਹੈ लाभ नहीं है क्या बात है क्या बात है माशाल्लाह ਜਿਹੜੇ ਹੁਣ ਕਮਰਿਆਂ ਤੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਿਕਲਦੇ ਅੱਬਾ बीमार है ਓਏ ਅੱਬੇ ਨੂੰ 5 ਮਿੰਟ ਦੇ ਕੇ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਉਹ ਮੈਂ ਬੇਵਕੂਫ ਹਾਂ ਜਾਂ ਤੁਸੀਂ ਬੇਵਕੂਫ ਹੋ हाय हाय क्या बात है क्या दलील है क्या बात क्या ही बात फर्स्ट कंपैरिजन इज द लास्ट कंपैरिजन हां हां जो मुझे नहीं देख रहा मैं क्या समझूं तकलीफ सुन रहा है नहीं सुन रहा मैं घर जाता हूँ थका हुआ मेरे बच्चे मुझे देखे ही ना मैं उनके लिए इकट्ठे करूं रिश्वत खाऊं हराम खाऊं क्या जरूरत है सही किसी गरीब को पालो बेशक और एक लूसी कुत्ते को पालो ना 3 दिन रोटी डालो मेरा कुरान ते हाथ है 3 साल तुम्हारी गली नहीं भूलेगा नहीं बनेगा बेशक और बच्चे को तुसी जमीन दे रहे हो जायदाद दे रहे हो वो तुम्हारी कब्र पे भी नहीं आता क्या बात या रसूल अल्लाह और हजूर जाकिर के हैं हाँ क्या मजा शान नहीं ले रहे अल्लाह मजा नहीं ले रहे हाली को मजा नहीं आ रहा मेरे को ठीक है आना को मजा दे हैं अब सुभान अल्लाह अल्लाह को सुभान अल्लाह पहला काम केड़ा है शिरक दे मथे नहीं लगना दूसरा काम में है ओ मेरा उल्तिया नमाज ना भूली तीसरा काम में है अल्लाह के माल दिता है ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ 2.5% ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ 2.5% ਲੱਖ ਵਿੱਚੋਂ 2.5 क्या बात 2 ਲੱਖ ਵਿੱਚ 5,000 10 ਲੱਖ ਵਿੱਚ ਕਿਬਲਾ 25,000 1 ਲੱਖ ਵਿੱਚ 2.5 2 ਲੱਖ ਵਿੱਚ 5,000 3 ਲੱਖ ਵਿੱਚ 7,500 4 ਲੱਖ ਵਿੱਚ ਇਹ इन्हें बड़ा 25,000 और अल्लाह फरमाता मन जल्लवी युकरिदुल्लाह कर्दन हसना मेरा वादा हो गया ए तू कर्जा गरीब नु नहीं दे रहा मैं रब नु इजाल बेटा तू सब दुनिया फिरी बैठे हो अल्लाह तोड़े माल विच के होर को बरकत पावे मैनू इस चक के जो बंदा दसो जेड़ा ज़कात देना होवे ते गरीब हो गया कहना मैनू वो बंदा दसो जेड़ा ज़कात देना होवे ते उनु कैंसर हो गया उनु एड्स हो गया नहीं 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 अल्लाह दा मैं सखी हां ते सखी तेरे दोस्त है ए जाफर दा दोस्त जाफर दा जेड़ा दोस्त होवे जाफर उनु घाटा नहीं देंदा ते जेड़ा दोस्त ही अल्लाह दा होवे अल्लाह किने घाटा देगा क्या बात है अपने अपने जेबा खोलो मेहरबानी करो सवेरे मेहरबानी करो शाम नु जरा फिरे तो देख लिया करो यार कल भी सालन पे यार परसों भी पे यार ये कल का समय निकल जाएगा चुप करके गरम करके हमसाए के घर भेज दोगे और निवाला मुंह में बात लगेगा एनआरओ पहले हाँ हाय हाय आपको सुभान अल्लाह रमजान शरीफ तो 15 दिन पहले की गल है बलोचिस्तान में मौलवी साहब ने जुम्मे वाले दिन ऐलान किया मस्जिद में ऐलान किया उन्हें कि नमाजी बद जासन बाहर सेल है ते उत्ते जड़ा है ना जी असां टीन पावना है ताकि साया बरकरार रहे ते मौलवी साहब आखन लगा 2.5 लाख की जरूरत है गया ते अगले जुम्मे पैसे लेके आवे उन्हें कहा ठीक है हाय हाय 2.5 लाख की जरूरत है मौलवी साहब आखन लगा बलोचिस्तान की गल है सीधी दी अल्लाहु अकबर कबीरा या गल तो मेरी तो सब चैनल पे पा दे रमजान शरीफ है मतलब किसी के दिल में तासीर पैदा हो जाए और 2.5 लाख शायद हो गया जुम्मा हफ्ता एतवार पीर वाले दिन फकीर तबीयत मर्द ते ओदी घर वाली बूढ़ा मर्द
بوڑھی گھر والی ٹوٹے پھوٹے کپڑے مسجد کا دروازہ کھڑکایا مؤذن باہر آیا انہیں کہ جی کیا کر لے انہیں سمجھے شاید فقیر ہے انہیں کہ سانو اندر آمن دو انہیں کہ بھلا ہوئے نماز دا ٹائم کوئی نہیں تسی کیوں آئے ہو انہیں کہ سب مولوی صاحب کو ملنا انہیں کہ تسی فقیر ہو انہیں کہ ہیں تو فقیر تے ساری کائنات فقیر ہے اسی ہن تواڈے تو منگن نہیں آئے اسی مسجد واسطے دیمن آئے ہیں کیا بات ہے جی کیا بات ہے کیا انہیں کہ تسی کیا دیو گے ہوئے انہیں کہ ساڑی گل تیرے نال کوئی نہیں ساڑی تو مولوی صاحب کو بولا مولوی صاحب آ گئے بوڑھی مئی نے میری چادری چونا جی 2.5 لاکھ روپیہ کڑھیا انہیں آ جائے اسی دوئیں کہ میرا گھر آلہ ہے میں دے گھر آلی ہوں اسی شیشے کٹھے کر دیئے ہیں پلاسٹک کے برتن کٹھے کر دیئے ہیں شاپر کٹھے کر دیئے ہیں بانس ریلوے لائن دے نال ساڑا خیمہ ہے ساڑا دل لئی قدم دا سا گھر بڑھنا ہوئی ہے گھر ساڑا ہون بڑھتا کوئی نہیں تے ساڑے انہاں پیسے نال رب دا گھر تا بڑھنا ہے گھر سے بن دے مولوی صاحب دی چیخ نکلی انہیں مسجد جیلان کیتا جتنا محلے آلے ہو آ جاؤ سارے آ گیا انہیں کہ لو جی میں تسی تو چندہ نہیں دیں گے یہ فقیر آئے بیٹھے 2.5 لاکھ دے ساڑی انہاں کیا بلوچستان میں ساڑی غیرت دا مسئلہ ہے لوگ کیا آکھن گے اور مولوی صاحب سیانا آ کی بلا مانگونے کہ پھر دسو تسی کیا دیں دے ہو کہیں 20,000 کہیں 25,000 5 لاکھ کٹھا ہو گیا مولوی صاحب نے آکھا اے فقیروں جڑا کوڑا 2.5 لاکھ ہے او دے نال تو میں چھت پواون لگا اے 5 لاکھ ہے تسی اس 5 لاکھ نال مکان بنا لو اے تسی مسجد واسطے دتے تے مسجد والے اللہ نے تانوں او دا پرافٹ دے دتا ماشاءاللہ کیا بات ہے کھل جاؤ بڑے پنڈ وچ کوئی بھوکا نہ ہوئے مریم نواز بی بی کو تو صوبے کا پوچھا جائے گا پی ایم کو پاکستان کا پوچھا جائے گا اس پنڈ دے سیٹھوں تواڈے کول اللہ اس چک دا پوچھے گا سبحان اللہ تواڈے کول گلیاں دا پوچھے گا اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ تسی ڈاٹی تے بیٹھے ہو میں نو 3 کم تسی 10 دیتے ہیں چوتھا کم کیڑا ہے ان ایک دفعہ ہوم ورک چیک کرا لو پہلا ہاں شرک دے متھے دوسرا کم نماز تیسرا کم زکاة یا رسول اللہ چوتھا کم کیڑا ہے میرے نبی دے اکھاں وچوں آنسو آ گئے فرمایا چوتھا کم ہے وتصل الرحم وتصل الرحم میں کھولتا تسی گھبراؤ نہ وتصل الرحم یا رسول اللہ کیا کراں فرمایا حق ہمسایاں نال ماں جائیاں نال لڑنا نہیں حق ہمسایاں نال ماں جائیاں نال لڑنا نہیں بھیڑی بھیراواں نال لڑنا نہیں انہیں کہا یا رسول اللہ میں کم کرساں میرا نبی جڑی گل کردا ہے کمال ہے میرے لجپال با کمال بے مثال نبی فرمایا بتا کا ہون میری اٹھنی دی رسی چھڑ دے انہیں چھڑ دیتی اور جٹ جامن لگا نبی فرمایا اگر انہیں 4 کام کر لائے میں محمد فرما رہا ہاں اے جنت چ میرے نال ہوئے تسی مہربانی کرو نماز بھی پڑھ دے ہو تراپیاں بھی پڑھ دے ہو مہربانی فرماؤ تسی ایک ہور کم کر لو رشتہ داراں نال جڑ جاؤ اور کچھ نہیں بھرا دے گھر پتہ کر لو بھتیجیاں روزے بھی رکھ رہی ہیں کہ کوئی نہ بھابی چنگی نہیں لگدی بھرا نال پیار پا لو بھرا بھی چنگا نہیں لگدا بھتیجیاں دا حق تا
بنتا ہے انہاں دے جا کے سر تے ہاتھ پھیرو انہاں دا خیال کرو اللہ گواہ ہے اگر اتے بھی نہیں بے جا سکتے تب بھیڑ دے دروازے تے چلے جاؤ اور ناراض ہے تو انہوں سینے نال لا لو آخر ہکو دودھ پیتا ہے مادہ ہکے پیٹ چ رہ گئے ہو اگر بھیڑ راضی ہو گئی خدا بھی راضی ہو جائے توجہ ہے کہ کوئی نہ ایک فرقہ تقریر دا ایجاد میں بچائی بیٹھا تیرے مجمع واسطے اللہ کرے انہاں نو سمجھ آ جاوے اور کچھ نہیں جتنا میری عمر کے بھائی بیٹھے ہو تے بیٹیاں کی شادی تسا کیتی بھی بیٹھے ہو تے ہکا میری عرضی ہے انہاں روزیاں وچ جاؤ بیٹی دے گھر چپ کر گئے ہو نہیں جاندے بیٹی دا گھر کوئی انڈیا ہے نہیں بیٹی دے رکھی ہے او دے دروازے تے کیوں نہیں دے جاندے میرا نبی دا بطول دے گھر دن وچ 5 مرتبہ جاندا اور فرمیدا فاطمہ میرے دل جگر دا ٹکڑا ہے اور کمال ہے بھیڑی دے دروازے تے جامنا سبحان اللہ شوکت تے بیٹی دے گھر جامنا سبحان اللہ اور کمال ہے ساڈے کئی مسلمان ہیں جڑی بیٹی کا حق پورا نہیں دیں دے تے سمجھتے ہیں سانو جنت مل جائے گی کوئی جنت نہیں ملے گی پتر جائیداد ونڈتا ہے بیٹی دکھ ونڈتی ہے بے شک اللہ کہے کرے نمازی یہ 2-4 لینا سن لو میں بس میرا تجربہ ہے بیٹے جائیداد ونڈے دن بیٹیاں دکھ ونڈے نہیں ہیں علی رضا تجربہ ہے میرا سویرے جا کے پتر نو آکھو میں ٹوبے جاؤنا ہے برش لیا میرا بوٹ پالش کر پتر برش ڈھونڈتا راسی بیٹی جتی اپنی چادر نال یہ دکھیاں گلہ ہے نہیں تو کون سبحان اللہ دے دی اللہ قبول فرماوے تھوڑا آنا ظرف ہے قبول کر رہے ہو ورنہ ہر کوئی ناراض ہو جاتا ہے بیٹیاں عجیب ہوندیاں نہیں بجلی دا بل تیرا زیادہ جاوے پتران سد اوے اس دفعہ تساں بل پے کرو سارے کمرے وچ وڑ جاسن بیٹی اپنی والی نہا کے آسی وے بابا میری والی ویچ دے میں پھر بھی راضی ہاں تم میرے ہونے کیوں اپنے پتر دا محتاج ہونا ہے رکھے جڑے روندے بیٹھے ہو میں غلط نہیں آکھے میرے نال چلو ملتان دے اگے ایک علاقہ ہے تحصیل شوجاباد دا راجہ رام دا علاقہ 3 دن پہلے دی گل ہے طاہر پنتنی ایک راؤ خلیل احمد صاحب ہیں انہاں دی موبائل دی دکان ہے راجہ رام وچ اس بھائی دا جگر ختم ہو گیا سندھ گمبٹ وچ غالباً ہسپتال چنو داخلہ ہویا ڈاکٹر صاحبانہ کیا تیرا جگر لک گیا ہے نواں جگر ہو سی تا تو ٹھیک ہو جا سے او دی بیٹی نے آکھا ہے نہ گھبراؤ جگر میں دے دی جنہاں نو شاہد سجن بڑا ہے اسی انہاں نو بڑا دے کوئی نہیں اسی تا سالیاں نو آدیاں ہیں ہن تسی ادھے گھر والی ہو سالی ادھے گھر والی نہیں ہوندی بھیڑ پاک ہوندی ہے گھر والی بھیڑ میرے گھر دی وارث ہوندی ہے اس راؤ خلیل احمد صاحب دی بیٹی نے اپنا 60% جگر دیتا ہے اپنے بابے نو بابا ٹھیک ہو گیا کچھ دن بعد وہ بچی فوت ہو دور دیاں بسدیاں بیٹیاں نو جتا قاصد خط بھی پچھاویں تحریر خط بھی پڑھ کے او جلدی پھر کے
متا پہلے چا دفنا من پیو دا مومی نصیب نہ ہوئے کو جاوانگوں کرلا من جی میں پڑھنا اللہ توڑے آنسوان دے صدقے محفل قبول کرے اور میں کو یقین ہے اس رمضان دیاں ساتھاں وچ جتھے آنسو آ جامن اللہ دے گھر وچ اللہ قبول کر لینا ہے اور میاں میں کی میں پڑھا او چٹا پیٹے ٹورن تھیاں کو سرے کی سمجھ آنی پڑی ہے کہ کوئی نہ آمی کشکول والے سمجھ آ رہی ہے جدا نسا بچیاں دی شادی کر دیا ہے تے پھر ٹور دیا ہے شاید رو کے یاد آئے جاز میاں او دا جدا پیٹے ٹورن دھیاں نو فیدے بھیرا بھیڑی دے رلے او دا جدن بھیڑی دلہن بنن تے جامن کچھ دیر تک بھیرا بھی صدیق نال ویدن او جدن پیٹے ٹورن دھیاں نو فیدے بھیرا بھیڑی دے رلے ٹردا ویک کے دھیاں نو ویدہ پیو مادا دل ہلے قربان تھی ماں زینب تو جڑی آئی پیکیاں تو کلے اے دین دی خاطر پتر بھیرا پئی مدینے اوکھی ولے بڑے مولانا صاحب نو پتہ ہے علی دی بھی نہ او بھیراواں نو شہید کرا کے جوڑی دے کے 6 بھتیجے قربان کرا کے 6 بھانجے قربان کرا کے 2600 میل پیدل سفر کر کے جڑے ویلے مدینے آئیے کہیں پوچھیا علی دی بھی کیا لے آئیے بی بی آدھی آئی نانے دا دین بھی بچائیاں نانے دا قرآن بھی بچائیاں تا میرے بھائیو کوئی لمبی چوڑی تقریر نہیں توڑے بچیاں بھی یاد کرا کے جا رہے ہیں نمبر 1 شرک دے متھے نہیں لگنا دوسرا نماز نہیں چھڑنی تیجا اللہ مال دے 7.5 تولے سونے تو اتا سال ہو جاوے 52 تولے چاندی تو اتا سال ہو جاوے تا 2.5% زکاة دیونی ہے چوتھا کام اے ہے رشتہ دارے نال بنا کے رکھو وٹے مارن دی لوڑ نہیں کہیں تو سڑن دی لوڑ نہیں کہیں نال لڑن دی لوڑ نہیں رب بھی راضی ہو جاسی تے شاہ عرب بھی راضی ہو ایک قصیدے کا بڑا حکم ہے اور سارے بھائی نے کا فون بڑے گھٹ کیتن تے بچے نے بڑا فون کیتا ہے وہ قصیدہ میں پڑھیا ہاں کوئی 2.5 سال تو پڑھ رہے ہیں وہ ذکر حسین کا قصیدہ ہے وہ اتنا چنگا ہے وہ دی چاہتی نہیں موکھرے تو میں پڑھتا لیکن پڑھتا میں اپنے ساتھی واسطے میرے نال شوکت آیا ہے